اوہو تیں میں سب دا دلبر، جیہڑا رب دا جانی ہو۔ لاثانی محبوب پیو دا، آپوں جے لاثانی ہو۔ سراپائے عقیدت حضرت حفیظ تائب ہوراں دی ساری حیاتی تصوف تے عشق حقیقی دے معطر خیالاں نال عبارت سی۔ اوہ 14 فروری 1931 نوں وزیرآباد دے پنڈ احمد نگر وچ پیدا ہوئے۔ ابتدائی تعلیم اپنے علاقے وچ ہی حاصل کیتی تے ایم اے پنجابی لاہوروں پنجاب یونیورسٹی توں کیتا۔ حفیظ تائب ہوریں اپنی شخصیت نوں روحانیت دے رنگ وچ انج رنگیا کہ انہاں دے ہر عمل اندر عشق رسول دی جھلک نظر آندی سی۔ اکھیں شہر مدینہ ڈٹھا، پر انجے جیویں سفنہ ڈٹھا۔ او ہر دن سی گھڑی برابر، او ہر دن سی گھڑی برابر، جس جس دن او روضہ ڈٹھا۔ حفیظ تائب ہوراں دیاں نعتاں وچ جتھے عشق رسول چھلاں ماردا ہے، اوتھے ہی انہاں شریعت نوں اپنی شاعری دا راکھا بنایا تے کتے وی شاعرانہ جذبات نے غالب آ کے اوہ حداں پار نہیں کیتیاں جیہڑیاں انہاں دے آقا تے مقصود نظر حضور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے طے کر چھڈیاں سن۔ گل وچ سجدی مدنی پیر دی نسبت والی گانی ہو۔ کیوں نہ پھر لب اتے ہووے عشق اوہدے دی بانی ہو۔ سچے عشق نے انہاں نوں اجیہا مومن بنا دتا سی جیہدی ہر مرضی سنت رسول دے تابع سی۔ انہاں ایہہ منزل مسلسل ریاضت نال تے دنیا دے لوبھ لالچ توں دور رہ کے حاصل کیتی سی۔ ڈٹھا ہر پتھر ہاہ بھردا، ہر ذرہ ساہ لیندا ڈٹھا۔ وچ خیال آ، پاک نبی نوں ہر تھاں ٹردا پھردا ڈٹھا۔ ڈٹھا ہر پتھر ہاہ بھردا، ہر ذرہ ساہ لیندا ڈٹھا، ہر تھاویں لو لگی ڈٹھی، ہر تھاویں چن چڑھیا۔ حفیظ تائب ہوریں دنیا وچ رہ کے وی دنیا دار نہ ہوئے۔ اپنے کلام نال اپنے ایمان دا اظہار کیتا تے ایہو ہی کمائی لے کے دنیا توں ٹر گئے۔ برتری یا نبی۔